حافظا وقید مناصرا ودلیلا معینا حتی تسکن ورزقا طوعا وتمتع فیہا طویلا یا رب محمد و آل محمد وجل فرج آل محمد یا میرا رحمان اللہ بحق محمد و اہل بیت محمد میرے بھائیاں دی پرخلوص صف ماتم بچائی خرچہ خراجات لنگر نظر نیاز ذاکرین علماء دی پڑھائی میں حقیر دی نوکری پاک سجدہ ہر مومن آزادار نو نجتاں دے مطابق قدم قدم تے اجر عظیم اور اجر کثیر عطا فرما بادشاہ اللہ صدقہ محمد و اہل بیت محمد دی پاک عزت دا میرے اللہ ہر مومن آزادار نو میرے سمیت موت تو پہلے حج و زیارات نصیب فرما ساریاں دعاواں دی کوئی دعا ہے بادشاہ اللہ یوسف زہرا حجت اللہ بقیت اللہ فی الارض دے ظہور تاجیل فرما سانو سارا نو سرکار قائم دے ناصرین شہادت نصیب فرما سانو سارا نو کیونکہ سلطان الانبیاء دا فرمانے علی شان ہے کہ جڑا بندہ امام زمن دی پہچان تو بغیر مر گیا جہلیت دی موت مریا میرے اللہ جہل مرنا نہیں چاہتے پردے والے وارث دی معرفت نصیب فرما دعا قبول بحق علی البطور رب صلی علی محمد و آل محمد صلوات چلو بیٹا چلو پھر بھی محتر کرو اپنی زبانہ نو نال صلوات دے اللہم صلی علی محمد و آل محمد بسم اللہ الرحمن الرحیم بس میں چاہنا کہ وقت بھی بھائی آ گئے اسی بانی دی حیثیت نالا تے میں چاہنا جے خطبہ نہ پڑھا تے جنی دیر خطبہ پڑھنا ہے انہی دیر جناب نے لکھ حمد ہے اس اللہ دا جن نے اپنا محبوب سانو عطا فرمایا کون محبوب کسی کو دیتا ہے تے ایسا محبوب اللہ نے ہمیں عطا کیا جس کے لواب دین سے قرآن کا ہر لفظ غسل کر کے آتا تمام تعریفاں ودیاں جن نے ایسا سانو اپنا محبوب عطا فرمایا تے درود و سلام اللہ دے مصطفیٰ مرتضی مجتبہ بندیاں تے جنہاں نال منسوب ہو کے درود نے انی فضیلت اور بلندی پائی کہ وہ لا شریک ہو کر بھی درود بھیجنے لگے اور لعنت شجرہ ملعونہ پر اتنی مرتبہ جتنے اعداد و شمار اللہ کی نظر میں ہیں جو لعنت کے لیے خلق ہوئے اور لعنت ان کے لیے خلق ہوئی صلوات حرمت صلوات تلاوت بسم اللہ الرحمن الرحیم کالا کالا رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم حب علی جن عبادہ صلوات کہ مولانا صاحب کو صدقے تے گل کر رہے ہیں تے میرا بھی موڈ بن گیا پیچھے بیٹھے ہیں کہ میں بھی صدقے تے کچھ تھوڑی جی بادشاہ نبی سلطان الانبیاء صحابہ دا مجمع مسجد نبوی اللہ دی وحی تو بغیر نہ بولن والا نبی تشریف فرما ہے کہ مسجد توجہ میرے والے پاسے کرنا کہ مسجد نبوی دے دروازے تو 4 بندیاں ایک میت چایا ہوا ہے تے گزرے ایک میت چاہ کے 4 بندے مسجد نبوی دے دروازے تو گزرے تے اللہ دے پاک نبی نے ایک واری اسمان نال ویکھیا تے جلدی دے نال رسول تیزی دے نال ممبر چھڈیا مسجد دے دروازے تے بہ رہے تے حکل دیتی نبیاں دے بادشاہ کے دا جنازہ واپس لے کے آؤ اچھا بندے پریشان ہو گئے کہ اگر کوئی مسلمان مدینے چ فوت ہوندا تے سانو پتہ تے ہوندا سما ماذ اللہ ایسے بھی بندے موجود سن نہیں تے گھر جا کے نا سورہ جمعہ پڑھ لینا کہ ایسے بھی بندے رسول دے نال ہوندے سن جڑے میرا نبی جمعہ پڑھا رہا ہوندا سی تے بازار وچ تماشے دا اعلان ہوندا سی تے بندے نماز چھڈ کے بھی چلے جاندے بندے سوچیا کہ سما ماذ اللہ ذاکر صاحب کہ نبی کسے کافر دا جنازہ تے نہیں پڑھاون لگا بندے دے دل دی گل زبان تے ہی بارگاہ رسالت عرض کیتی یا رسول اللہ مولا کو مسلمان فوت ہوندا سانو پتہ ہوندا تے مولا ایک کون ہے اللہ
دی وحی تو بغیر نہ بولن والی زبان حرکت کیتی. بادشاہ فرمایا سنو اے میرے صحابہ, ایدہ نا ہے ربا ہے حبشی, نا اس ربا ہے حبشی, قبیلہ بنی نجار دا غلام ہے. قبیلہ تاریخ بھی سن لیا کرو. قبیلہ بنی نجار دا غلام ہے, نا ہے ایدہ ربا, ذات دا ہے حبشی. تے اینو کم کی کردے سی کہ سارا دن ایدے تو کم لیندے سی, جدو کم تو فارغ ہو جاندہ ہا ایدے واسطے ایک زندان بنایا ہا. اس زندان ہے جنو قید کر دیندے سی. اس زندان دا ایک چھوٹا جا روشن دان سمجھ لو, کھڑکی سمجھ لو, بازار والے پاسے کھل دی سی. ایک دن ربا ہوا خوری واسطے, اپنی دل جوئی واسطے اس کھڑکی چ کھڑ کے بازار چ ویکھ رہے ہیں کہ میرے ویر علی دا گزر ہویا, بلکہ جملہ بدل کے آکھا کہ وجہ اللہ دا گلی چو گزر ہویا. جدو ربا دی نظر پئی نا وجہ اللہ دے چہرے تے, انی کو عاشق ہو گیا مرشد علی دا کہ ایک سال بار سارا دن کم مشقت کرے ہا, رات نو اس شام نو قید خانے چ ساری رات کھڑا ہو کے انتظار کرے ہا کہ کدوں آوے. جانتا نہیں سی کونے, لیکن چہرہ ویکھ کے انی محبت ہوگی مرشد علی نا کہ اللہ نے سال دے بعد ذاکر صاحب تے موت مسلط کر دی. موت آ گئی. ہون ایدہ جنازہ ہے تے مینو اللہ نے حکم دیتا ہے. جملہ سمجھنا, رسول فرما رہے ہیں مینو اللہ نے حکم دیتا ہے, میرا نبی میرے علی دا عاشق جا رہا ہے, میرے علی دا عاشق جا رہا ہے. انہوں غسل بھی آپ دے, انہوں کفن بھی آپ دے, یہ واسطے دعائے مغفرت بھی آپ کر تے انہوں دفن بھی آپ کر. ہن پتہ لگا جی مجلس وچ بہن دا کہتے محبت علی علیہ السلام چاہ کے بہندے ہو تے دا اجر کنا ہے. ربا کلمہ نہیں پڑھیا, بادشاہ علی نال محبت کیتی ہے, او دا صلہ ملیا ہے. تے جدے نبیاں دا بادشاہ جدی مغفرت دی دعا کر لے او بندہ جہنم وچ کیویں جا سکتا ہے. صلوات بھیجو محمد والے. بادشاہ نبی ظہرین دی نماز پڑھنے واسطے مسجد جا رہا کہ ایک بندہ قبلہ ذاکر صاحب پھٹیا ہوا لباس مسجد دے دروازے تے نبیاں دے بادشاہ نو سلام کیتا, مولا میں ڈاڈا غریب ہاں, میرے حق کی دعا فرماؤ. سلطان الانبیاء نے چل دیاں حکم دیتا کہ صدقہ دے. صدقہ ہن ساڈے رنگا سی نا, سوچن لگ پیا کہ میرے تے بال پھکے نے, میرے پلے تیل ہی نہیں, ہن نبی نو کیویں سمجھاواں کہ میں صدقہ کتھوں دیاں. دل وچ گلاں کر رہا. اچھا چل نبی نماز پڑھ کے واپس آندے نا تے پھر میں سوال کرنا. سلطان الانبیاء نماز تمام کیتی, واپس آئے تے پھر سوال کیتا, یا رسول اللہ میں مولا غریب ہاں تے میرے حق کی دعا فرماؤ. نبی تے بادشاہ فرمایا تینوں پہلے نہیں آکھیا صدقہ دے. نبی چلے گئے, پھر کھڑا رہا کہ ان میں کیویں نبی نو آکھاں کہ میرے کول شئی کو نہیں, صدقہ کادا دیاں کہ مغرب بین دی نماز دے وقت. چلو مغرب بین نبی پاک آن گے نا نماز پڑھن تے پھر سوال کران. حضور آئے مسجد دے دروازے سے کھڑا, یا نبی اللہ پہلے بھی سوال کیتا ہے, مولا تسی اگے صدقہ دیو. مولا سوال ہی ہوئے کہ غریب ہاں میرے حق کی دعا فرماؤ. بادشاہ نبی فرمایا کہ تینوں پہلے آکھے نہیں صدقہ دے. مولا میں غریب ہاں, میرے کول چیز ہی کو نہیں, صدقہ دیاں کہ دا اللہ دی کلی رحمت دے چہرے تے جلال آیا. بادشاہ فرمایا تو میرے ویر علی دا کوئی محب نہیں ویکھیا, او دا چہرہ ویکھ کے مسکرا دے, تیرا صدقہ ہو جائے گا. میرے ویر دا چہرہ حیدری علیہ السلام. دوڑ پیا ذاکر صاحب, دوڑیا بازار چ, ایک بندے چ وجا. انہیں کہا بھائی خیر ہی. انہیں تک دوسرے تیسرے چوتھے بندے چ وجا, انہیں بام پھڑ لی. انہیں کہا تینوں خیر ہے. انہیں کہا تو علی دا کو مومن ڈٹھا ہے, علی دا کو مومن. سامنے آ رہے سن جناب حضرت ابو ذر غفاری. حضرت ابو ذر غفاری انہیں میں اشارہ کی تو انہیں کہا او جڑا بابا نہیں آندا وہ ہے علی دا مومن. ہن دوڑیا جناب ابو ذر دے سامنے کھڑا ہو گیا تے چہرہ ویکھ کے جناب ابو ذر دا ہسن لگ گیا.
हसी जा रहा है मुस्कुराई जा रहा है। जनाबे अबू जर पूछा तेनू खैर है? उन्हें आख्या जी मैनू रसूल ने आख्या है कि मेरे वीर ते मोमन दा चेहरा वेख तेरा सदका हो जाएगा। मेरा सदका हो गया, मेरा सदका हो गया। जनाबे अबू जर बार बार पूछा किन्ने आख्या? मैनू सुल्तान लंबी 7 मरतबा। अखन लगा उन्हें बुढ़ा ते जान ही नहीं छड़ता। जनाबे अबू जर फिर फरमाया तेनू आख्या किन्ने कि मैं अली दा मोमन हाँ? उन्हें कहा जी ओ बंदा जेड़ा बाजार जा रहा उन्हें मैनू आख्या कि ओ है अली दा मोमन। तो जनाबे अबू जर ने जेब विच हाथ पाया, 9 दिरहम कड्डे ओदे हाथ ते रखे। उन्हें क्या जनाबे अबू जर फरमाया मैं तेनू सिर्फ इस वास्ते दिरहम दिते ने कि तू मैनू अली दा मोमन आख्या है। अच्छा दिल च ख्याल आ गया, दिल च ख्याल आया बंदे दे कि जिदा मोमन दा चेहरा वेख्या सदका अदा हुंदा है, क्यों ना उस वजहुल्ला दी ज़ियारत करा। टुर पिया, लोगों तो पूछना शुरू किया किसे मौला अली नू डिठा है? मौला अली नू किसे वेख्या है? किसे मौला अली नू? लोग दसे कि मौला ते गए ने जहाज ते, मौला ते मदीने च मौजूद ही नहीं। सोचन लग पिया फिर मौला नहीं ते फिर इंज करना, मैं जाना मस्जिद नबवी च नबियां दा सुल्तान अली मौला दी कोई तारीफ कर रहा हो सी ते मेरी ईमान च इजाफा हो सी। आया ना जदों टुर पिया मस्जिद नबवी अल, उधर नबियां दे सुल्तान ने अपने सहाबा इकराम च ऐलान किया, सुनो है मेरे सहाबा, किसे दुनिया दा अमीर तरीन शख्स वेखना है जिदे कोल इन्ना सोना और चांदी है कि जमीन और आसमान के दरमान जिन्ना खला है, ये अगर सोने और चांदी नाल भरना चाहे तो भर दे। उन्हें आख्या या रसूल अल्लाह जरूर तजस्सुस पैदा होया, बड़े बड़े सोने के लालच वाले भी बंदे होंगे ने हर जगह ते, तजस्सुस पैदा होया। उन्नी देर नूं फटिया होया लिबास मस्जिद नबवी के दरवाजे ते आया। नबियां दे सुल्तान ने इशारा करके फरमाया कि वो है बंदा जेड़ा एडा अमीर है। इंज करके सारे वेख्या फटिया होया लिबास, पुराना बसीदा लिबास, बुरे हाल। ते उन्हें इंज करके जो नबी फरमाया ना वो है दुनिया दा अमीर शख्स, तो उन्हें हाथ जोड़ के नबियों के बादशाह की अर्ज की या रसूलल्लाह मेरे कोल ते सिर्फ 9 दिरहम हैं। उसले सुल्तान लंबिया ने फरमाया सुन तू जदों ये दिल च ख्याल किया है ना कि बच्चे बेशक भुखे ने, उन्हां नाल फिर बाद च खाने का करसा, पहले वजहुल्ला दी ज़ियारत कर लवां। उसले अल्लाह ने आख्या कि अगर ये बंदा मेरे को मंगे तो मैं जमीन और आसमान के दरम्यान जिन्ना सोना है इनू अता कर दिया। ये मेरे अली दी मोहब्बत च टुरिया है।